ملک صاحب، غریبی دے طوفاناں وچ چھڈی کے وی میں زندہ ہاں۔ نشیمن لڑھ گیا میرا، میں ہک بے گھر پرندہ ہاں۔ واہ جی واہ۔ میری پلکاں تے ہر حسرت نمانی آ کے مر گئی، میرے ہوٹھاں تے نبھیاں دی کہانی آ کے مر گئی۔ کیا بات۔ میں دسنا اے زمانے نوں جو کتنے بھار چائی وتنا، کیویں سر تے میں کسے دا یک طرفہ پیار چائی وتنا۔ کیڈا او خوش بخت ویلا ہا جداں او ہمسفر بنیا، مگر ہمسفر بڑا ہی مختصر بنیا۔ نہ میں اس نال کئی گل کیتی، نہ اس میں در نگاہ کیتی، اسے مغرور پن اس دے میڈی زندگی تباہ کیتی۔ کیا بات۔ ملک صاحب، اور جس جا تے وداع ہویا، اتھائیں ڈیرے جما چھوڑے، اسے جاگیر وچ زندگی دے باقی ڈنگ نبھا چھوڑے۔ میری کلی دے کولوں جد کدی اس دا گزر ہوندا ہے، ہمیشہ ہم قدم اس دے کوئی پھردا بشر ہوندا ہے۔ کیا بات۔ میری اکھیں چوں ہوندی ہے کیویں برسات کی جانے، او سنگتی لین لاڈاں دا میرے جذبات کی جانے۔ میں اپنے دل دی غلطی نوں وفا دا مرتبہ دتا ہے، یار میں مٹی دے مجسمے نوں خدا دا مرتبہ دتا ہے۔ اور میں جس باجھوں کسے کیتے نگاہواں تاندا وی نہیں، میں جنوں ویکھ کے جینا او مینوں جاندا وی نہیں۔ کیا بات۔ میں عاقب جرم کیتا ہے، ودا خود نوں سزا دینا، اوہدے کھریاں تے سر رکھ کے فقط اتنی صدا دینا۔ جنہاں دے نال نت نبھدی اوہدی رنگین شام ہووے، رقیباں دے مقدر نوں میری طرفوں سلام ہووے۔